یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ اللہ دے فضل نال میرے حضرت صاحب قبلہ دی نظر کرم نال سانو یہ فیض ملیا، اینی غیرت آئی ہے کہ ساڈے رقبے نے اساں رقبے چھڈ کے بیٹھے ہیں لیکن اپنیاں بیبیاں دے شناختی کارڈ نہیں بنوائے۔ رقبے لکھاں روپے دے بندے نے چھڈ دیتے نے۔ اگلے دن تازہ واقعہ ہویا ہے، ساڈا ایک رشتہ دار اس کنجر جا کے جھوٹا کیس چا کیتا، ساڈے میرے ماسی دے پتراں اولاد دے خلاف انہاں دا رقبہ سی، پتہ نہیں کنے کلے رقبے سی، وہ رقبہ انہیں جا کے درخواست دے دیتی کہ جی وہ جڑا مرن والا ہے وہ سانو بیچ گیا ہے تے انہاں نو گلو سانو قبضہ دین اگے زبان پورا بینامہ پورا کرن۔ اسان جب پتہ لگا نا انہیں آکھیا بھی بیبیاں نو بھیجنا پینا۔ میرے حضرت صاحب چھوٹے تو میں صاف چ آکھیا میں کہ رقبہ جان دیو اساں ایڈے دلے نہیں کچہریاں دیا رولی ہے۔ اسان جب پتہ لگا نا انہیں آکھیا بھی بیبیاں نو بھیجنا پینا۔ میرے حضرت صاحب چھوٹے تو میں صاف چ آکھیا میں کہ رقبہ جان دیو اساں ایڈے دلے نہیں کچہریاں دیا رولی ہے۔ ساڈے سنگی نے بھٹے حجرے شاہ مقیم دے انہاں دے بھی رقبے نے۔ انہاں میرے کو آن کے مسئلہ پوچھا، انہاں کہ استاد دل نہیں کردا بیبیاں نو دفتراں چ لے جان دے تے رقبے دا انتقال نہیں ہوندا، کی کریے دل نہیں کردا۔ تے میں کہ مینوں بغیرت سمجھے میرا دل کرنا ہے بھئی تو شاگرد ہے، شاگرد دا دل نہیں کردا تو استاد دا کتھوں کرنا ہے؟ ہن سمجھ لگی جی؟ اے سطح دا بندہ ہوئے تے ساڈا مقابلہ کرے۔ ہن اندازہ لگا کہ ساڈے سینے اس پاک اہل بیت دی عزت دا کتنا درد ہونا ہے کہ انہاں دے درد کتیاں دی اسی اتنی عزت کرنے پے۔ او بولتے صحیح عمرے ادھر بیٹھے ہن عام گل کردے نے جی، ایک صاحب بتھیرے کر دیں اور عجیب گل یہ کہ جنہ سجدہ دے خون ٹھنڈے ہو گئے نہ سکولہ میں جا کے وہ اپنے وڈیاں دی بےزتی سن سن کے خوش ہوں گے۔ میرے لفظاں تے غور ہوئے، جنہ سجدہ دی غیرت ٹھنڈی ہو گئی نا وہ یہ ہوئی کچھ اپنے وڈیریاں دے خلاف سن کے بےزتی دیاں گلاں ذلت دیاں گلاں جدے تو اعلیٰ حضرت بریلوی پٹک دن او سن کے اعلیٰ حضرت بریلوی فرمان دن پاویں صحیح بھی ہون روایتاں تاں بھی جائز نہیں۔ اب بولو اے وہ بولو مرے ستیا نعرہ تکبیر، نعرہ اگر اعلیٰ حضرت بریلوی کو سارے ہندوستان عرب عجم نے امام مانا تو کوئی شے ویکھ کے منیا ہے، وہ یہی شے وے جڑا اہل بیت دی ایڈی عزت کا خیال کرتا ہے۔ آتا بھاویں روایتاں صحیح بھی ہون لیکن جنہاں وچ اہل بیت دی ذلت دی گل ہے خبردار ہو کے نہیں کر سکتے۔ اگر بالفرض صحیح، اگر بالفرض صحیح ہون ان دی روایت صحیح تے ہو نہیں سکتی اگر بالفرض کی بات ہے۔ جس بندے نے اتنا اہل بیت دی عزت کا خیال رکھیا ہے اور مالک نے انہاں نو سنیاں دے سر دا تاج نہیں بنا چھوڑا۔ ذرا بولتے صحیح نا، وہ دا حق بندا مالک انہوں ایویں صلہ وہ اہل سنت جیسے مذہب سچے سر دا تاج تے امام بندا کیوں؟ جنہیں حسین دی عزت دا ایڈا خیال کیتا ہے مالک دی عزت دا خیال کیوں نہ کرے ہوئے؟ میرے گل نہیں سمجھ آ رہی؟ لا الہ الا اللہ مولی رسول اللہ پڑھنے والا میری تقریر نہیں سمجھے گا، بغیرت اور دلے گھر دا بندہ میری تقریر نہیں سنے گا۔ جڑا ضمیر بچائی پھردا انشاءاللہ تھو ٹھک جان گے، سبحان اللہ، تھو ٹھک جان گے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ توجہ سونے
سنو کیڑی روایت بیان کر دیں آخ جی جدو قافلہ یہ عام جڑی چل دی پئی آخ قافلہ جدو قید ہو کے یزید دی کچہری وچ گیا ہے تے بیبیاں دے منہ کھلے سن دیکھ کتے دے پتراں دے بکواساں دے بس سور دے بچہ میرے کول وس ہوندا میرے کول وس ہوندا میں یہو جے سور نو دنیا تو ہی چلا کے پرا ماردا تینوں جرت کیویں کتے دا پترا تو یہ لفظ بولیں کہ اہل بیت دے منہ کھلے نے بیبیاں دے یزید دی کچہری ہے اگلی گل سن منہ کھلے نے وچ شامی بندے بیٹھے نے یزید دی کچہری دے بندے بیٹھے سن ایک آکھے ویکھ کے ہن او گند او نعوذ باللہ کہندا ہے سن اے من دے دے اوئے اے من دے دے اے گل کر کے کنجر ملا کہندے نے کہندے دیکھو یہ تے حسین دی عزت نہیں بچی لاکھ لعنت حسین دی عزت نہیں بچی وہ کتے دا پوترا جے حسین دی نہیں بچی تو پھر بچنی کی دی وہ سچی دسیا جی ہائے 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 میاں شیر ربانی دے دور شیر ربانی دی بچی ہے کہ نہیں میاں کوٹھلے والے دے دور کوٹھلے والے دی بچی ہے کہ نہیں مہر علی دے دور مہر علی دی بچی ہے کہ نہیں اک لانتی دے پترا انہاں دی کدے صدقے بچی ہے جے حسین دے صدقے نہیں بچی تے کدے صدقے بچی کی بندہ لفظ ویکھ ایک افضل شاہ ہے کوئی پتہ نہیں یہ کتھوں بنے کتھوں بنے نے شاہ جنہاں نو اپنے وڈیریاں دی غیرت اپنے گھر دی کوئی نہیں ساڈی ضد وچ سڑی مری جاندے نے وہ نامرادہ کوئی عقل دا علاج کا جڑا کتا ہے بھوک رہا ہے بے حسین دی دھی نو ویکھ کے فلانا نعوذ باللہ عاشق ہو گیا عاشق ہو کے کہندا مینوں دے دے توبہ تے اتوں کہندا ہے حسین دی بے عزتی ہو گئی ہے چشتی کہندا ہے او دی گل سنو کہندا حسین دی عزت نہیں رہی وہ چشتی کہندا ہے میں لوکاں دے دھیاں دے پردے تے عزت بچان نو آیا تے بچاندا پھرنا کہندا تو کی بچاویں گا حسین دی نہیں بچی تے تو کسے دی کی بچاویں گا لاکھ لعنت ہو تواڈے بولن اور سید اٹھ کے پیسے سٹن رہے نے او پھٹے منہ تواڈا آ پھٹے منہ سید نہ جمدا تے چنگا سی او حسین بھی آکھے کہ نہ جمدا سی چنگا سی ایڈی بربادی لاؤنی سی سچی دسو مسلمانوں تسی بیٹھے ہو اگر تساں عزت والے بیٹھے ہو تو میں دسیا جی مولا حسین دے بارے لفظ بولنے انہاں دی عزت نہیں بچی یہ بدترین گستاخی ہے یا نہیں اور شرم کر ذرا بول پا مرے تیری سرخی لیندی ہے بے عزتی کہ نہیں یہ آکھنا کو کنجر بیٹھا ہونا تے نعوذ باللہ مانگدا کہ مینوں دے بی بی نو اپنا منہ کھلیا ہوتا پھر کنجر دا بچہ اتوں کہندا کہ بی بی زینب اتوں اٹھ کے تے پھر وہ کہندیاں نے نہیں انج نہیں ہو سکدا فلان دو کتے دیا پترا امام زین العابدین جواب دین جو کہ کون نہیں سن اگر تو آنکھیں بمار حضور دیا بچیا 18 سال دا جوان ہے وہ بھی اس دور دا کیا بات سبحان اساں دے 8 سالاں دے بچے ویکھے نے اگلے دے ناساں سیک دیندے نے 18 سال دا پتر وہ بھی علی دا خون وہ چپ کر کے بیٹھا رہا ہے تو بی بی زینب پاک پیاں بول رہی ہے پھڑکیاں نہیں دلیو سمجھ دے جی آج دے خون ورگا ہے قسم و ذات دی کر کے تین میں کہنا میں گیا شناختی کارڈ بنواؤں گا میں نے انہوں نے پوچھیا گھر والی تو کی نام میں اس وقت میری مت ماری میں نام دس بیٹھا قسم خدا دی کر جانا میرے بعد چیسا میں کوئی کی مکالم ملے 8 دن میں روندہ رہا کہ میں نا کیوں دس دیتا گھر والی دا بار لاکھ لعنت انہاں سوراں تے
جڑے آکھن بی بی چہرہ کھول دی پھر دی دوسری بی بی یزید دی کچہری پھر کتی دے پتر کہندے نے بی بی زینب مولا علی حیدر کرار دی بچی شیر ورگا دل رکھن والی او کتی دے پترا عورتاں دے شیر ورگے دل اے عورتاں دی مذمت تے برائی ہوندی ہے عورت ہمیشہ ڈرو چنگی مرد ہمیشہ دلیر چنگے کتی دیا پترا تو اس دور کھڑا ہے جیسے مس ایٹم بم تو وہی فلم دیکھنی آج دے ملا یہ کوئی ویندے نے نہ انہاں نوں قرآن نہ حدیث نہ کوئی شے پتہ نہیں مس ایٹم بم دی جنس یہ مس ایٹم بم سمجھدا ہے اوے گل لانتیا بیبیاں شرم حیا والیاں ہاتھ وڈھانا بھی غیر الگوارا نہیں کردیاں بولنا گوارا نہیں کردیاں یہ قرآن دیا گلاں نے موضوع لمبا ہو جانے میں زیادہ گاہ نہیں جانا چاہتا وہ سمجھ نہیں لگی خیال کریں عورت دلیر نہ منگی ہاں جی دلیر عورت بڑے بڑے کم کھا جاتی یہ نہ ہوئے بھی تیجا ہی بوتھا سیک کے دے باہر لگی جاوے دے تو آکھیں بڑی شیرنی نکلی یا کیا بات ہے کیا بات ہے کیا بات کواری سوری جو کرے حیاء نیمی نظر تے باجی زبان ہوئے پیر وارث شاہ فرماؤں ہے کنواری دی نظر نیوی ہونی ہے انج لگنا ہے جویں زبان ہی کوئی نہیں او کتے دیا پترا جیڑی یزید دی کچہری دے اندر تقریر پہ کر دی ہے اور لانتیا شرم کر پیر وارث شاہ سید ہے کیا سید اپنے حسین دی پاک بیبیاں دی حالت نہیں جان رہا کتی دیا پترا تانوں بے شک کنجرا موت دے خوہ دے نچلا ضرور ایتھے بہ کے روپیہ سچی دسو وارث شاہ سید نہیں بولو تے صحیح انہوں پتہ نہیں سی میرے وڈیرے کیویں سن تو تے فرماندا ہے کنواری سوئی جو کرے حیا بہت نیوی نظر تے باج زبان ہوئے تے کنجر کہی جاندے نے تقریر کر دی رہی ہے بی بی زینب پھٹے منہ تیرا سبحان اللہ بسم اللہ اور سمجھ آئی کہ نہیں سیدنی مکان شریف والے سبحان اللہ گل دل نو لگی ہے تے اٹھے نے بھی ساڈے گھرانے دی عزت تے تحفظ دی گل پہ کردا اے افضل شاہ اے مراسی والے کم نہ کر آ کم کر سبحان اللہ یہ تے مراسی بھی گوارا نہیں کرے گا جڑا تو پیا کرنا ہے بے شک چشتی دی زد دے اندر مریا جانا ہے نہ عزت پہ بچانا ہے نہ پچھلیاں دی نہ اپنی گل سمجھو وہ بکواس کر دینے جی بیبیاں سامنے آئی ہیں اور گل سمجھو ایک کنجر نے حوالہ دیتا ایس کتاب دا جس کا نام ہے تہذیب التہذیب اس میں انہاں لوگاں دے علمی حال نو بھی کھولنا تھوڑا جا اور کتے دے پترو کوئی شرم کرو حضور دے جوڑے پاک دا صدقہ اسی تے جس گلی چو لنگ جائیے نا وہ لنگن نالی انہیں بندے تیار ہو جاندے نے تو اڈیاں نساں سیکن واسطے وہی کافی ہوندے نے حرام دیا
साडे नाल पंगे लेंदे हो धोखे ऐथों पढ़दा इबारत वनज़र इला वसीफतिन मिन बनातिहिम इल्म नाल ताल्लुक रखने वाला समझदा है बनाते हिम ज़मीर जमा किया इवें माना बनेगा लड़की उन काफलियां विचों काफले वालियां दे विचों एक काफले वालियां दियां धीयां दे विचों एक वसीफतिन मिन बनातिहिम जेड़ा कंजर बयान पे करदा कहंदा हुसैन दी बेटी ओ मैं क्या कुत्ते दे पुत्रा अगर ये मतलब हुंदा ते आउणा सी वसीफतिन मिन बनातिही ही वाहिद की ज़मीर है हिम जमा की है और फिर वो कंजरा जेड़ी गल किताब में लिखी है तेनू ओदी नहीं समझ ते बड़े बैठे मेंबर नु ते इमाम को बकवास करी जांदा है अहले बैत नु क्या बात नारा तकबीर नारा जिंदाबाद अदर वेखो संगियो समझो जरा हुण मैं साबित करना है रिवायत झूठी जेड़ी वो बयान करदे ने आला हजरत ने फरमाया सच होवे ते फिर भी अहले बैत दी बेइज्जती वाली गल बयान करना जायज नहीं तो मैं ना कंजरा नू चैलेंज करके आना अरब ते अजम काले ते गोरे काले ते गोरे मेरी गल क्या बात ये सारे कट्ठे हो के ते मेरी इस गल दा तोड़ कर लैन मेरी जुबान वड लैन सुभान अल्लाह नहीं ते कंजरा नू आखांगा कंजरो या तौबा कर जाओ या अपनी जुबान वड के आप सुट दो जे नहीं ते या अल्लाह खुदा तुहाडी वड्डे आ मुड़े हुई कह सकदा आमीन इधर वेखो संगियो मैं साबित करना है झूठी रिवायत जी पूरा चैलेंज कह रहे इधर वेख पुलिस वाले नहीं होते तो मेरा मतलब है सारा निजाम जो झूठे आंदा है नहीं समझ लेकिन जिस वक्त इन्हां दा ख्याल बनया होवे ना झूठ सच नितारण दा ते ये पता की करदे ने एक बंदे गवाह नूं उधर ले जांदे ने 10 किन्ने बजे दा वाकया सी वो कहंदा 2 बजे दा दूसरे नूं ऐ नूं ले जांदे सुना किन्ने बजे दा वाकया सी वो कहंदा 4 बजे दा तीसरे नूं ले जांदे उस नुक्कर ते कहंदे सुना किन्ने बजे दा वाकया कहंदा परसों दा वो फड़ लेंदे ने कंजरो तुहाडी ते बोली नहीं रलन डई पता चल जाता भी झूठे ने पता चल जाता है हुण एक गल मैं इल्मी अंदाज बयान करा उसूल हदीस दी ज़बान उसूल हदीस दी ज़बान इहनूं कहंदे ने इज़्तिराब फिल माना ऐसी रिवायत मुस्तरफ हो जाती है कोई कुछ कह जाता है कोई कुछ कह जाता है कोई कुछ कह जाता है मुस्तरफ रिवायत मरदूद होती है मरदूद होती है मरदूद होती है इधर वेखो ए किताब जेड़ी सामने कीती है इहदे विच लिखिया है वसीफतिन मिन बनातिहिम कि शामी ने तकिया उन्हां काफले वालियां दियां धीयां दे विचों एक धी नूं इत्थे नाम कोई नहीं ओ बयान करन वाला आखदा है जिहदी अफजल पे सुनदा है वो कहंदा हुसैन की बेटी मैं कहा चलो मान लिया हुसैन की बेटी एदा तर्जमा तेरे मुताबिक ही कर लिया हुसैन की बेटी हुण मैं होर रिवायत सुनाउण लगा वो भी इसे किस्से दी ओथे हुसैन दी बेटी दी बजाय लिखिया हुसैन दी भैण सैयदा फातिमा मौला अली दी धी तवज्जो नहीं फरमाई लो ये भी तुसी तमाशा देखते जाओ आ तारीख तबरी इस तारीख तबरी में
اے لکھیا عن فاطمہ بنت علی قالت لما اجلسنا بین یدی یزید بن معاویہ رق لنا وامرنا امر لنا بشیء والطفنا قالت ثم ان رجلا من اهل الشام احمر قام الى يزيد فقال يا امير المؤمنين هب لي هذه يعني وكنت جاريه وذيه اللہ معاف کر دے، اللہ معاف کر دے، اللہ انہاں سورہ دے واسطے مینوں پڑھنا پے رہا ہے۔ یاد رکھنا میری گل، ہر کتاب کی بات صحیح نہیں ہوتی، کتاب کی ہر بات صحیح نہیں ہوتی، کتابوں میں سب کچھ لکھا ہوتا ہے۔ عالم اس کو نہیں کہتے جو کتاب پڑھنا جانتا ہو، عالم اس کو کہتے ہیں جو کتاب کا غلط صحیح جانتا ہو۔ ہائے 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 ہائے، وہ پھدو دا پھدو ہے، وہ عالم آتا ہے کسی پھدو دے پتر کا کام ہے جنہوں یہ پتہ نہیں لگے غلط لکھا ہے یا صحیح لکھا ہے۔ وہ اللہ نے فضل و کرم نال ساڈے سامنے یہ سمجھ میں لفظ بولتے ہیں۔ ہن ایتھے لکھیا ہے ان فاطمہ بنت علی واخذت بثياب اختی زینب، میں بی بی پاک فرماندے نے جی میں ایتھے لکھیا ہے تے نہیں واقعہ تے نہیں، ہن لکھی گل کر جھوٹ ثابت کرنا واسطے پہ کرنا۔ او بی بی فاطمہ پاک نول بلّہ مولا علی دی بیٹی امام حسین دی ہمشیرہ پاک فرماندیاں انہیں یہ بھی اتھے بچ اضافہ کرے، اللہ پاک معاف کرے کہ میں شکلوں سونی سا تے میرے والے بیٹھے ہیں کتی دے پترو، کتی دے پترو، انج دی میں قسم ذات دی کر کے نا جے قبضہ قدرت میری جان ہے، انج دی کوئی روایت کسی سنی راوی کول ثابت نہیں کر سکتا کوئی۔ یہ شیعہ دی روایتاں نے ذہن وچ رکھنا، انہوں سنیاں دی روایت ثابت کر دے میں نک بٹا دے سا۔ سنیاں دی روایتاں میرے سامنے نے، اے شیشیاں دی سب کچھ ہے، پڑھ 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 کے سارا کچھ میرے نال کسے نوں لیاؤ گے میں چٹکی مار کے ناساں سیک جاں گا چٹکی دے وچ وچ، بہتا وقت نہیں لاؤنا۔ ادھر ویکھو بی بی پاک فرماندی میں اپنی اٹھ کے بہن زینب دے کپڑے پھاڑ لے جدوں نے گل کیتی، ایتھے لکھیا ہن گل سمجھی، وہ کہہ رہا ہے حسین دی دھی سی، اے کہہ رہی ہے حسین دی بہن ہے، گل سمجھو بیان رل دے نے، بیان رل دے نے۔ ہن تیسری کتاب سنو، جڑے چبڑ دے پتر بیان کردے نے انہاں نوں پتہ ہی کوئی نہیں بھی کتاباں کیڑیاں ہوندیاں نے، اور سور دے بچے 12 تقریراں جے عربی نوں کدی ہاتھ بھی لاونا تے سمجھ نہیں آونی، الٹی پڑھنی تے الٹی سمجھنی۔ یہ طبقات ابن سعد، یہ وہ کتاب ہے جس کربلا شریف دا قصہ جیڑا بیان کیتا جاتا ہے اونج یا اس دے لگ بھگ اصل بنیاد ساری کتاباں دی ہے۔ جیڑے بیان کرنے والے انہوں نے بھی پتہ ہے بھی موڈ کسے دا کتوں شروع ہوا ہے، کیڑی کتاب ہے جی؟ اے کتاب ہے طبقات ابن سعد۔ ایدر کی لکھا ہے فقام رجل من اہل الشام فقال ان سبایاہم لنا حلال، ایک شامی شخص اٹھا اس نے کہا یہ قیدی لوگ جو ہیں یہ ہم پر حلال ہیں۔ ہن ایتھے آ گئی قیدیاں دی گل، بات سمجھو، ایک کے چاہ گئی حسین پاک دی ہمشیرہ، دوسرے وہ بھو گیا حسین دی دھی، وہ کنجرا جتھے روایتاں وچ اتنا رولا ہوے تے اتوں گل ہوے اہل بیت دی بےزتی دی، تیرے ورگا سور دا بچہ بیان کر سکدا، عام مسلمان نہیں بیان کر سکدا۔ اتنا اس طرح ایک گل سمجھ آ گئی کہ نہیں؟ یہ روایت جھوٹی ہو گئی، تو انہوں کو پوچھے کیوں تو کی کہہ رہا ہے وہ لفظ نہیں رلتے، وہ گل ہی نہیں رلتی، ایک کچھ کہی جاندہ ہے، ایک کہندہ حسین دی تھی ہے، تیجا کہی جاندہ ہے بہن ہے، تیجا کہندہ قیدیاں دی گل لیا، نا ہی نہیں لیندہ کسے دا۔ تو جدو انہیں رولے پہ گئے گل تو گئی، ہن میں چلنا ذرا یہ جڑے راوی روایت کرنا لینے دے جتوں عام بیان ہوندی ہے گل تے کسے او کتا بیان کر رہا سی تے افضل شاہ پھر سن رہا سی تے فلانا شاہ
ہوں میں بیان کرنا وہ راوی کون آ دساں حقے دساں جی جی سبحان اللہ سبحان اللہ کتاب کا معنی کرو سبحان اللہ تہذیب الکمال سبحان اللہ راویوں پر روایت کرنے والے بندیاں دے اوتے سب تو بڑی پہلی کتاب ساڈی ہوئی اس تو بعد والے سارے لکھن والے نے جنہ اس موضوع آ ویکھ لے اس کتاب وچ جیڑا او نعوذ باللہ جدا کہہ رہا ہے حسین دی تھی اس روایت دا راوی وچ خالد قصری کون قاف سین رے یہ قصری ٹھیک ہو گیا جیڑا گل نو بیان کرنے والا ہے وہ کون ہے یہ کون سی خالد قصری کون سی عراق دا امیر سی حاکم سی عراق دا وہ دی تھوڑا جا تعارف کرا دینے وہ کہو جا ذہن دا بندہ سی تہذیب الکمال قال عبداللہ بن احمد بن حنبل سمعت یحییٰ بن معین قال خالد بن عبداللہ القصری كان واليا لبني أمية وكان رجل سوء وكان يقع في علي بن ابي طالب یہ خالد قصری کون بندہ سی یہ بندہ عراق کا والی سی حاکم توجہ ہے کان یقع فی علی ابن ابی طالب مولا علی نو گالاں کڈدا سی کی کڈدا سی کنو اگلی سن وقال ابو نعيم الفضل بن الزبير سمعت خالدا القصري وذكر عليا فذكر كلام الله يحل ذكره سبحان اللہ فضل بن زبیر کہندے نے میں خالد قصری نو سنیا انہیں مولا علی نو ایسی گاڑ کڈی کہ میں زبان تے لیاؤنا بھی کہندے راوی جائز نہیں سمجھتا توجہ ہے یہ تھے ایک گل ضمناً کر کے پھر کے چل لیں فضل بن زبیر راوی کی کہندے نے خالد قصری انہیں مولا علی نو ایسا برا بولیا میں زبان تے لیاؤنا بھی جائز ہے یہ دا مطلب یہ نکلیا سچی محبت والے لوگ ہائے سنی کھڑا ہے انہیں آکھیا سنن دے بعد زبان تے لیاؤنا گوارا معلوم ہویا سچے پیار والے اپنے پیاریاں دے خلاف گل ہوئے تے زبان تے لیاؤنا بھی گوارا نہیں کر دے جیڑا کنجر روپیے کمان دی خاطر ہر سال تازی کیتی کھڑا ہے گل اے سور اہل بیت دا دشمن سجن نہیں جے سجن ہوندا تے آکھدا اوتھے جو ہوئے او میں زبان تے لیاؤنا گوارا نہیں کردا میں پاکا دی ہر سال نوی نہیں کردا حقے پر ہوئے تے پھر نا ادب محبت تے ہوئی نا ہویا تے پیسے دا چکر تا کر کے ہر سال نوے تازے لفظ بیزتی دے لب کے بغیرت دے بچے بیان کرتے ہیں اور کئی سور ساڑھے ایسے نے وہ اندھنے یار ہائے انہاں دیاں سوراں تے دے میرا تے جی کرتا میں ساری رات ہی سنی رہا میں کہا تیری تھی دی پین دی کرے ایک تے کرے سورج پھر ساری رات سونا پھر منہ تیرا وہ آئی جے سمجھ کوئی نا ان گل سمجھو یہ ثابت ہو گیا خالد قصری جیڑا اس روایت نو بیان کرنے والا ہے وہ مولا علی دا دشمن ہے اہل بیت دا دشمن ہے علی نو گاڑا کاٹ دا وہ گل سمجھا جو ہیٹھا نہ سٹیا جی جیڑا پاک علی نو گاڑا کاٹ دا ہے میرے خدا کیا وہ علی دے گھرانے دی بیزتی دی روایت نہیں بنا ہوئے
وہ تو سمجھے گا بڑا موقع ملیا، لاؤ علی نال دشمنی تے پوری کریے۔ تو میں پوچھنا او سیدہ تینوں شرم نہیں آئی؟ تیرے باپ علی نو گالاں کڈن والا وہ گل پیا بیان کردا تو اور وہ بھی بےزتی تیرے گھرانے دی تے سن کے روپیے پیا دینا، شرم نہیں آئی؟ آکھو تے یار اس تو اتنے بھی کچھ سنا دیاں۔ حقے اسی تہذیب الکمال امام یوسف مزی دی، یہ میزان الاعتدال ہے امام شمس ذہبی کی، اس دے اندر خالد قصری دے حالات لکھے ناصبی بغی ولوم، یہ شخص ناصبی تھا۔ ناصبی اس کو کہتے ہیں جس کو اہل بیت سے دشمنی، بغض اور نفرت ہو، اور بغیض تھا، بہت نفرت رکھتا تھا یا مبغوض تھا، اور ظلوم بہت ظالم تھا۔ او بے وقوف، او لانتی ملا، او لانتی سنو لاؤ والے میرا سنو، اور دس دے صحیح جیڑا کمینہ ظلوم بہت ظالم ہو، ظالم تو فاسق ہوتا ہے، فاسق کی تو روایت قبول ہوتی، تم کیسے قبول کرتے ہیں؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، استاد علماء امام الغیر مفتی فضل احمد چشتی صاحب، آستانہ علیہ امام آباد شریف، آستانہ علیہ شرف شریف۔ سمجھ نہیں آئی میری گل؟ یہ مطلب ہے لالچی ٹبر عرس سیاںیاں مثال دیتی ہے، لالچیاں دے پنڈ جو فراڈی بھوکے نہیں مارتے۔ خدا دیا بندیا ہوں انہاں لعنتی، کیونکہ یہ لعنتی ہیں فراڈی ہے، انہاں فراڈ لایا تے اینی نہیں بھی یار علی پاک دے دشمن دی روایت نو لے کے تے علی پاک دے گھرانے دی بےزتی تے بغیرتی دی گل پہ سنانا اس پاک گھر دی۔ ہائے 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 ہائے، وہ بولو تے صحیح عمرو، سچی دا سنے گا نا میرا سیانو؟ تو کی آکھنا ہے کہ اہل بیت دا ذکر خیر کر رہے ہیں، انہوں ذکر خیر سمجھے گا تو بے ایمان ہو جائے گا۔ یہ ذکر شر کے ذکر خیر ہے۔ قربان جائیں اپنے اماموں کی عظمتوں پر، اپنے اماموں کے مقدس عقیدے پر، اور پاکاں دا خیال کسے پاک ہی رکھنا ہے، نہ کسے نشئی کنجر نے کی رکھنا ہے۔ ہو سکیا یار میں ہونے پیشاب کر کے لگاؤ نا، تیری مہربانی، میں نو نیندر آئیے استنجا دے کر دے۔ یہ جدے بیان کرنا اہل بیت دی شان بافڑی ہوئی ہے کہ مالک دی طرفوں کو لمحی چھٹی لبھی، بولنا ہے کہ نہیں؟ یہ گل ہن سمجھ آ گئی؟ پاس رکھ دیا، بےزتی والی روایتاں سنا دیتی ہیں، ہن یہ آکھنا پینا۔ میں موضوع کا نہ کی رکھیا ہے، یہ یزید سے دشمنی مارنا ہے یا اپنے دین اور اسلاف کا کباڑا کرنا اور نعوذ باللہ ان کو بدنام کرنا ہے؟ اور بدنام کیتا، بدنام اہل بیت نو کیتا تے کتی دا پتر آکھی جاندا یزید نال دشمنی پہ مارنا، اور کنجرا دی یزید نال دشمنی پہ مارنا ہے یا اہل بیت کا دشمن مان رہے ہیں؟ ذرا بولو تے صحیح۔ ساتھیو سبسکرائب، شیئر اور لائک ضرور کیجیے گا۔ جزاک اللہ خیر۔